دا، رکھے کھرے دے وچ نگاس۔ اوہو۔ واہ۔ ایہہ رکھو ہاں ایہنوں اک واری۔ پیر کھرے تے آؤن نئیں مول دیندی، رکھے کھرے دے وچ نگاس سی۔ آوے کھرے تے پیر نہ جاں ردی دلوں بھردی اے ماس سی۔ ایہہ تے اوس دی نظر منظور ڈاچی جیہدی جتیاں دی مٹی اے ساہ سی، اوہدے صدقیوں جے قبول کر لیو، سینے لا لے یار پناہ سی۔ واہ، واہ جی واہ۔ نکل گئی سی دور اوہ واٹ چوکھی، لے کے کھرے دی سیدھ مراس سی۔ اوئے اتن چیت فیر نھیر غبار چڑھیا تے ٹبیاں نال وجے ٹھا ٹھا۔ واہ بھائی نذیر واہ۔ میں دسنا جیہڑی رکھاں لا پے آہندے نیں۔ عظمت نے آکھیا بئی ٹبے اڈ سامان چڑھیا تے رکھاں نال وجے ٹھا ٹھا سسی۔ تے ساڈے میاں یاراں آکھیا جے رکھ ہوندے سسی سڑدی کیوں؟ سڑدی کیوں؟ ایہہ گل اے۔ ریت اڈ سامان طوفان چڑھیا تے ٹبیاں نال وجے ٹھا ٹھا۔ عظمت نے ایہہ وی آکھیا وی ست جیہڑے نیں نا، ایہہ پتن، اوہ سسی نے بند کروا چھڈے سن۔ توں ایہہ بندے نوں چھیڑنا، میں نئیں تینوں بہن دینا۔ تے ساڈے استاد میاں یاراں آکھیا وی نئیں پتر، جے پتن بند ہو جان تے مسافر ای نئیں آؤندے۔ پتن اکو سی۔ تے پنوں تے ڈاچی رکھی سی شوق اپنے نال، دوجے جیہڑے بہادر سن اوہ وی لددے پھردے سن۔ تے اک دن پنن خان وی آ گیا، سسی وی راہ وچ کھڑی سی۔ واہ۔ فوٹو جے ویکھی تے پنن خان دی فوٹو رل گئی۔ تے اٹھاں دا کم اے، پنج چھ وی اٹھ ہون تے اگلا اٹھ جیہڑا اوہدے نال ساریاں پوچھلے نال مہاراں بنھ چھڈدے۔ سسی جے ویکھیا تے اگلے اٹھے دی مہار پھڑ لئی، مہار پھڑ کے تے کھلو گئی۔ اٹھاں چھجی پتری پے گئی، ساڈے نال کی بنیا؟ اوہ جوان دھی بھین اے تے ایہنے ساڈے اٹھاں دی مہار پھڑ کھلو گئی۔ اساں یا مالکا گناہ تے ایہدا کوئی نئیں کیتا۔ جیویں نیڑے آئے تے اوہناں آکھیا، دھیے بھینے کی گل اے؟ اوہنے آکھیا، گل کوئی نئیں، اٹھ اوس باغے چ لے چلو۔ لے گئے باغے چ اٹھ۔ آکھیا، ایہناں بھار لاہ دیو ایہناں توں۔ بھار لاہ چھڈے، کھانے تیار ہو گئے۔ جے فیر اوہ ون سونے کھانے آئے تے فیر اٹھاں مارن اک دوجے نوں ہرک، ویکھ فیر لگا ای رج بھائی فیر اج۔ جس ویلے اوہنے آکھیا وی بھار لد لو تے خان پنن نئیں جا سکدا۔ اوہناں آکھیا، جے خان پنن نہ جائے تے ایہدا باپ سانوں چھڈدا؟ اوہ بادشاہ اے تے ایہہ تے نئیں لگا چھڈن۔ اوہ دو ترے چار جیہڑے سن نا، پچھاں ہو کے صلاح کیتی، وی ہن کریے کی، ہن نہ تے جانے جاوے۔ اوہناں آکھیا، دھیے بھینے، ایس ویلے اسیں کسے پاسے اپڑ نئیں سکدے تے اسیں وی ریہہ رہنے آں۔ اوہنے آکھیا، ریہہ رہو۔ اوہ ساڈیاں وی بابا سی، اوہنے آکھیا، میرے کچاوے جے شراب دیاں بوتلاں تے اوہ لیاؤ۔ شراب دی بوتل آ گئی تے ساڈے میاں یاراں آکھیا وی، بلوچاں آکھیا وی دغے باز نئیں جو ہوونا کم ساڈا۔ گوشے بیٹھ کیتی قیل و قال، تاں دئیے نشہ شراب بے ہوش کریے، گاٹیاں لئیاں تے گال۔ کر کے ایہہ صلاح فیر مڑ کہندے سد پنوں نوں سمجھ کے حال ہوتا۔ اج خوشی دی رات شبرات آئی اے تے کیتا رب نے فضل کمال ہوتا۔ او پیئے اج شراب کباب کھائیے، کریے نشے دی چاہ نہال ہوتا۔ کر کے گفتگو نیم زبان مٹھی تے پنن خان نوں لہن سہال ہوتا۔ کھولن فیر شراب دے او صاحب باجھوں۔ کئی او قسم گلاب، کئی لال ہوتا، پنن خان نوں پر کر او جام دیندے۔ پنن خان نوں پر کیتا اوچا، مگرار نہیں سوں سار لگدی۔ کیتا اوچا، مگرار نہیں سوں سار لگدی۔ لیندی اے پلنگ تے پکڑ لٹاں نی، اوہ تاں سسی اوہ لگی کرلان تے چھوڑ دین نوں۔ استاد جی۔ سسی لگی کرلان تے سون دین نوں۔ پونن خان دا ویکھ کے حال ہوتا۔ آہندی جاگ وے کیوں شراب پیتا میرے سوہنیاں دے سوہنے لال ہوتا۔ اوہدے منہ چوں پچھاں پئی وال کردی، لباں کڑی دی نال رمال ہوتا۔ واہ، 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 واہ۔ اوہدے منہ توں پچھاں پئی وال کردی، لباں پونجھدی اے نال رمال ہوتا۔ بیٹھی پھڑ باہی آکھے جاگ ماہی، گل بات کریں میرے نال ہوتا۔ ٹر گئی اے رات ادھی، او نہیں سوں سار لگدی۔ بیٹھی اے رکھ کے سک وسار ہوتا، تے ہوتا سمجھیا جھوٹے پئی کھاندی اے، کرسی کم ہن جل جلال ہوتا۔ دیندے ہی اوہ بھر پیالہ دارو سخت والا۔ شیشہ روح شراب نکار ہوتا، نہیں سی سسی نوں سار بے سار ستی۔ نہیں سی سسی نوں سار بے سار ستی۔ کوئی کرنی نے دغے دی چال ہوتا، سوں گئی مار کلاوڑا یار تاری تے باہیں سٹ کے گئے دے نال ہوتا۔ او پہرے دار ستے آ فیر چور ڈھکے۔ سوں جا ویکھیا سسی دا مال ہوتا، چوری کرن تے دھرن پئے پیر پولے آوے کہن نہ سیج دے نال ہوتا۔ سسی او رہی ستی ستئی کرم والی۔ کولوں اے پنوں نوں لیندے نہیں نکال ہوتا۔ سسی رہی ستی ستے کرم والی۔ کولوں پنوں نوں لین نکال ہوتا۔ او سٹن فیر کچاوڑے حال توڑی تے فیر لیندے نیں اٹھاں نوں ٹھال ہوتا۔ انگل مار کے اٹھاں نوں ٹھا لیندے۔ او چڑھے دن نہ پئی اے او مال ہوتا، تے گل سن کے عرش وی ہلیا، ایڈا ظلم کیتا نے سسی نال ہوتا۔ گل سن کے عرش وی ہلیا اے، ایڈا ظلم کیتا نے سسی نال ہوتا۔ چا یار توں یار وچھوڑیا نے تے دتی اگ جدائی دی بال ہوتا۔ چا یار توں یار وچھوڑیا نے، دتی اے اگ جدائی دی او بال ہوتا۔ تے جاسی چھڈ بھنبھور قصور بندہ، او تھاں دل کرسی چل بھال ہوتا۔ تے رب نال گل کردی سسی۔ بہی چپڑاہے نوں آہندی، مینوں رب نال تے اک گل کر لین دے، فیر جان دیا کر لے۔ آہندی اے، اوویں کول وہاواں میں پاڑ سینہ، جاوے سمجھ تینوں ساری یا ربا۔ کیوں نہ رل کے تے میرے نال روویں، پلہ ہان دے کھول دے پا ربا۔ او میرے وانگ لڑدی کرے اکھ تیری، توں ستیاں یار جدا ربا۔ میرے وانگ رولدوں تینوں پتہ لگدا، او کیویں ہوندا وچھوڑے دا تار ربا۔ نہ کوئی جمیا تے نہ کوئی مویا تیرا، تے نہ کوئی وچھڑیا مل ملا ربا۔ نہ کوئی کول ہانی رل کے سیج مانی، او رویوں کسے دے مگر نہ جا ربا۔ ایہہ وی جاننی آں جو کوئی کہہ رہی آں، تینوں آکھنا نہیں رضا ربا۔ ایہہ وی جاننی آں جو کوئی کہہ رہی آں، تینوں آکھنا نہیں رضا ربا۔ او سوں گئی میں کدے دی جاگدی ساں، میں توں ہوئی ایہہ خطا ربا۔ سوں گئی میں کدے دی جاگدی ساں، او میتھوں ہوئی اے وا خطا ربا۔ توں تے جاگدا سیں، تیرے ویہندیاں ہی لگ گیا غریبی دا۔ توں تے جاگدا سیں، تیرے ویہندیاں ہی لگ گیا غریب نوں دا ربا۔ او توں تے سکیاں دا سکا نہ بنیوں، میں تے کون غریب گدا ربا۔ اکھیں کول کھلو کے ویکھیا ای، جو کوئی ہوئی سی وچ کربلا ربا۔ جنہاں تیری خدائی نوں داغ لایا، کیتا اوہناں نوں کیوں نہ فنا ربا۔ تے ساری عمر وی بھل بخشاں عظمتو، دیویں ہان جے پچھاں پرتا۔ تیرا گھٹدا کی سی شہزادیا وے؟ جیکر مونجھ تے کرم کما چھڈ دوں، او جان لگیاں پیر دی مار ٹھوکر ستی ہوئی نوں ذرا۔ نال جان دی سی بڑی ریجھ مینوں، او میری ایہہ تے آس پچا چھڈ دوں۔ او جتھے نال یاراں کھیڈاں کھیڈیاں نی، او جوہ تے مینوں وہا چھڈ دوں۔ تے گلی گلی دا کر طواف لیندی، او مینوں اکبری حج کروا چھڈ دوں۔ گلی گلی دا کر طواف لیندی، مینوں اکبری حج کروا چھڈ دوں۔ عظمت مردی تیرے میں وچ راہواں تے گلی اپنی وچ ہی دفنا چھڈ دوں۔ ہن ہور شعر آکھیے، نام لٹک رہیاں کھڑیاں باہیں کر کے۔ ایہہ بندہ جدوں مر جاندا اے۔ نام لٹک رہیاں کھڑیاں باہیں کر کے، ودعا ہو ٹریا رہندا یار نہیں۔ ایسا کون ہووے جیہڑا جا آکھے، تیرے ٹرنے دا اج کوئی وار نہیں۔ او تیرے نال دیاں ساتھیاں بھار بدھے، تیرے راہ دا خرچ تیار نہیں او۔ امام دین توں خرچ تیار کر لا، حالی جاننا اس دربار نہیں۔ تے جیم جس درخت دا پھل کھائیے، او سک جائے تے اس نوں کٹیے نہ۔ جنہوں یار کہیے اوہدے نال رہیے، لوکی دین طعنے پچھاں ہٹیے نہ۔ او سر تے پنڈ پریم دی چا لئیے، او لگے بھار تے اس نوں سٹیے نہ۔ محمد بوٹیا یار دی ملے سولی تے جھوٹا لے مریے، پچھاں ہٹیے نہ۔ بن دتیاں رہن دریا نہیں، عاشق رہندے نہیں نال بہانیاں دے۔ او سدے یار تے فیر انکار کریے تے کم نہیں نے یار یارانیاں دے۔ لگے نیوں نہیں چھپدے جگ اندر، او لگی اگ نہ چھپے وچ کانیاں دے۔ قیدی عشق دے بوٹیا رہن بدھے، او چھٹ جان قیدی جیل خانیاں دے۔ سونہہ رب دی پیارا لگنا اے۔ او سجنا نہ کر زور دھگانے، ننگے پنڈے مینوں چھمکاں مارے تے میرے روندے نی نین نمانے۔ او جنیاں بدن میرے اتے لگیاں، تینوں اک لگے تد جانے۔ یار فریدا دل اوتھے دئیے جتھے اگلا وی قدر پچھانے۔ الف اڈکاواں لے پیغام جاویں، او کھڑا ہوئیدا یار دلویر کدھرے۔ ہتھ بنھ کے دئیں سلام میرا تے بیٹھا ہوئیدا بدر منیر کدھرے۔ اچھی کیتی آ مینوں وسار بیٹھا، تیری بھلدی نہیں تصویر کدھرے۔ امام دین وچھوڑے نے تنگ کیتا، ڈھونڈاں یار نوں بن فقیر کدھرے۔ آ وے ماہی تینوں اللہ لیاوے، توں تے دیس وسایا اے کیہڑا؟ کیہڑا؟ آہا۔ اوئے آکھے لگ کے نہ لوکاں دشمناں دے توں چھڈیا اے ویہڑا میرا۔ او لوکاں دیاں بلن چراغ مشالاں تے میرے یار دا بلدا اے چہرہ۔ یار فریدا اوتھے کوئی نہیں چھڈدا، جتھے عشق نے لا لیا ڈیرہ۔